اللہ اکبر کبیرہ اس واسطے سجنوں بیٹیاں دے نال نفرت کرنے والے انہاں جوانوں انہاں بزرگاں دے انہاں ماواں نوں چڑا چلنا وا جس گھر دے اندر بچی آ جائے ماں کہندی ہے تانا مارنا شروع کر دیندی ہے نال نہ اے تے کدی سوچنا کدی بیلیا تو بھی کر جا کے تیری بیگم تیری جدوں بیگم یا تیری ماں یا تیری ساس جدوں تانے مار دی اے کہندی ویکھ رہے تے بچیاں جلدی جا رہی ہے اس وقت کدی عقل اور دانائی دے نعرے گل کریا کرنا اپنی اماں نو اپنی بیگم نو اے تے کیا کرے اماں تو بچیاں دے نام دے تانے بے مارنی آخر تو بھی نہ کسے کے بیٹی ہے اللہ اکبر کبیرہ پھر ماں دا جواب مل جائے گا مانو اے در تانا نہیں مارے گی اللہ اکبر کبیرہ آنا سنیا بیٹیاں دے نار پیار کرنا یا جرگی مل جائے میرے نبی دا صحابی نام سعصہ بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے کہ زمانہ یا صحابی سی میں حال دے کفر دے اندر سی نبی دا کلمہ نہیں پڑھیا ایک دن کی ہویا میں اپنے اٹھ کروں بار کٹے دے چران واسے جنگل وچ لے کے گیا ہوا جدو جنگل وچ گیا اونا وچو جڑے دو اٹھ علیحدہ ہو گانے بچھڑ گانے چلنے ہو ایک جنگل دے پار گانے جدو میں دوسرے اپنے اٹھانوں نے کیا تو وچ اٹھ نظر نہیں آئے ایک اٹھ نے میں اپنا جدو انہیں سواری کی دل لپڑوا سے ٹر گیا ہوا چلنا جا رہے ہوا جدو جنگل دے دوسری سائر وال گیا ہوا کی میں کیا ایک چومپڑی نظر آئی ہے اس چومپڑی جو سامنے ایک سفید والا بزرگ بیٹھا ہے جدو بزرگ نو دیکھیا ان دی چومپڑی دے دروازے دے ہوتے اے میری دوویں جڑے اٹھ بجے ہوئے میں اس بزرگ نو جا کے سلام عرض کیتا ہوں سلام عرض کروں تو بعد میں بابے نو گیا ہوں بابا ہوں اے اٹھ تیرے نے کڑ لگا لینا سجنا میرے تے کوئی نہیں پر کہن لگا اے جوان کہنے بابا اے اٹھ میرے منو دے دے اللہ اکبر کبیرہ بابا کہن لگا بچیا اگر اٹھ تیرے نے لے جاؤ حضرت سعصہ بن ناجیہ ایک کہنے جدو میں اٹھ کھولے نے لے کے چلن لگا اندروں روم دی آواز آئی کسے بچے دے روم دی یہ کوئی ننا جا کوئی ایک دیاڑی دا یا کہنے جا تو دا بچہ ہوں گا ان دی روم دی آواز آئی اس بابے نے آواز دیتی اے منو دسو دا صحیح بچی ہوئی یا بچہ ہویا وے جدو اے گل کی تی گئی قربان جاوا مسلمان بھائیو حضرت سعصہ بن ناجیہ فرمان دے رہے میں بابے نو جواب ہوں تو پہلے بادو کو پکڑ لیا بابا منو ایک دسنا ہے جے بچی ہوئی تے پھر کی کرے گا انہیں کہا جے بچی ہوئی تے زندہ دفن کر دوانگا انہوں پار ستانگا ہوندی میں پروش نہیں کرانگا زمانے وچ منو لوگ ایک بری نظر دینال تکڑیں گے بیٹی دا باپ اس وجہ دینال میں بیٹی نو نہیں رکھانگا انہیں کہا بابا ایک دسنا جے بچہ ہویا پھر کی کرے گا جواب آیا بچے دنار پیار کرانگا پرورش کرانگا زمانے واسے انہوں تیار کرانگا زمانے واسے انہوں شاہ سوار بناوانگا انہوں اللہ اکبر کبیرہ جو ایک گل کی تھی دے جدو بابے رکھن لگا حضرت سعصہ بن ناجیہ آپ گروانے بابا جے بچی ہوئی دے منو دے دے آنگروں جواب آیا پاپا بچی پیدا ہوئی جدو بچی دا اعلان ہویا پاپا پریشان ہو گیا حضرت سعصہ بولے فرمان نے بابا پریشان آئے بچی منو دے دے بچی میں لے کے چلا جانا ہوں پر ایویں نہیں لے کے جاواں گا جڑے دو اٹھنے تینوں دیتے بابا کہنے لگا لا ایک دو اٹھانے بدلے نہیں بلکہ اے جندے دے تو آیا وے اے بھی اٹھ منو دے پھر
بچی دے چھڑا میں اللہ اکبر کبیرہ اس بابے نے تین اٹھ لے ایک بچی دے چھڑی حضرت ساسا بن ناجیہ فرمانے نے بچی ہوں میں گھر لے کے آیا ہوں میں زمانے مجلہ دا میرے تو بڑا کرم سی میرے کو بڑا مال و دولت سی پیسہ روپیہ بڑا سی پھر کی ہویا حضرت ساسا بن ناجیہ فرمانے نے اے جو بچی نو لے کے میں گھر آیا ہوں ان دی پرورش کی دی ان دی تعلیم دا خیال کیتا ہوں اس طرح میں علاقے دے اندر پتہ کرنا شروع کر دیتا کیڑے علاقے نے جتنا وچ بچی دی عزت نہیں کیتی جاندی جنہاں وچ بیٹی نو زندہ دفن کیتا جاندا ہے او میں لبنا چاہنا ہوں اس طرح علاقے دے اندر اے میں وزٹ کرنا شروع کر دیتا کچھ علاقے منو ملے میں جنہاں وچوں بچی نو لے کے اللہ ساتھ نوٹ دے گے ایک بچی لے کے گھرے اللہ اکبر کبیرہ سجنوں حضرت ساسا بن ناجیہ آپ فرمانے نے میں 300 دن نوٹ دے گے ایک بچی لے کے اللہ اس طریقے نے 600 بچی میں گھر وچ جمع کر لئی ایک بچی دے بدلے 3 نوٹ دے اللہ اکبر کبیرہ آگے اندازہ لاؤنا ایک بچی دا 3 نوٹ دے 600 بچی گھر دے اندر پرورش کر رہی ہے یہ کنے اٹھ بن جانے اے بلہ خدا دی رضا واسے اے حضرت ساسا بن ناجیہ ہے دے حال دے کفر دے اندر نے میرے آقا دی بارگاہ دے اندر جدو اسلام دے اندر داخل ہوئے نے میرے آقا دی بارگاہ دے اندر کر دے آقا جیڑی میں حال دے کفر دے اندر نیکیاں کیتیاں دے ہوندہ بدلہ بھی رب مینوں دے گا ہوندہ بدلہ بھی مینوں کوئی ملے گا میرے آقا نے فرمایا کیڑی نیکی کیتی اے ساری گل سنائی میرے آقا دی بارگاہ دے اندر میرے آقا نے فرمایا او ساسا اور رب دا تیرے دیکھی کرم ہونا کہ تینوں نے محمد دا غلام بڑا دیتا ہے اس نیکی دے بدلے اللہ نے تینوں میرا غلام بنا دیتا کفر وچوں کٹیا اسلام وچ لے کے آ گیا تیرے سینے دے اندر کفر دا اندھیرا تے اے میرے اسلام دا تیرے اندر نور دا اجالا ہو گیا اللہ اکبر کبیرہ سجدہ بیٹی دے نال محبت حال دے کفر دے اندر کیتی اپنی بھی غیر دی بچی